اب بلا تاخیر خطیب الاسلام اپنا بیان فرماتے ہیں، میرا بس یہی بیان ہے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ لبیک یا رسول اللہ، لبیک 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 ختم نبوت الحمدللہ الحمدللہ وکفا والصلاة والسلام علی اشرف الانبیاء وعلی آلہ واصحابہ اولی الصدق والصفاء، اما بعد فقد قال اللہ تبارک وتعالی فی کلامہ المجید ورفعنا لك ذکرک، صدق اللہ العظیم۔ ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما، یا صلاۃ والسلام سیدی یا رسول اللہ وعلی آلک واصحابک یا حبیب اللہ، الصلاۃ والسلام علیک یا سید المرسلین وعلی آلک واصحابک یا رحمۃ للعالمین۔ رسول اللہ کا دین حسن، بس رسول اللہ کا دین حسن، نام شاہ مٹ جائیں گے لیکن نام شاہ مٹ جائیں گے لیکن یہاں حشر تک نہ ہو نشان مرجت رہ جائے گا، بس رسول اللہ کا دین حسن، سب فنا ہو جائیں گے کافی ولیکن حشر تک سب فنا ہو جائیں گے کافی ولیکن حشر تک
لبیک یا اللہ تبارک و تعالی جل وعلا دی حمد و ثنا تو بعد آقا انعامدار شفیع روز شمار حضور احمد مجتبی محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دی ذات طیبہ تے کروڑا مرتبہ درود و سلام دے نظرانے پیش کرن کے بعد اس عظیم الشان تاجدار ختم نبوت کانفرنس کے اندر شریک تمام سادات کرام علماء کرام اسیران ناموس رسالت و ختم نبوت بالخصوص اسیر ناموس رسالت محافظ ختم نبوت حضرت اللہ و مولانا قاضی طاہر محمود صاحب قامت برکاتہ العالیہ اور میری تحریک دے تمام ذمہ داران کارکنان عہدیداران اتنی سردی دے اندر قرب و جوار تے دور دراز تو تشریف لے آ کے اس محفل نو رونق بخشن والے سرکار دے سن نوکر سیکیورٹی تے مامور قبلہ بابا جی دے سارے شیر مالک کریم ساریاں دی حاضری اپنے فضل نال قبول و منظور فرمائے بانی محفل حسن جاوید حسن اور بھائی محمد جاوید حسن صاحب آج دی اس بابرکت محفل پاک دے میزبان توڑے بھی ساڑے بھی انہوں نے تمام ساتھی میں پرچی بھی نہیں آئی میرے کو تو میں اگر نام نہیں جاندا یا نہیں لے سکیا نام تو اسی پریشان نہیں ہونا بابا جی فرمانے سن تو اسی جنہ مالکہ نہ کم کر رہے ہو مالک تر ہو دیکھ رہے ہیں خدا دیکھ رہے ہیں اے تحریک نو رب تعالیٰ نے اپنے کرم نل اپنے فضل نل اے دولت عطا کیتی ہے کہ ساڑھا کارکن ساڑھا ساتھی ساڑھا بھائی ساڑھے بچے اے رسول اللہ دے نعرے لاندہ مار بھی کھا رہے ہوئے شل سہ رہے ہوئے جو کچھ دیکھ رہے ہوئے انہوں اور کسی نال غرض نہیں ہوندی انہوں ایک یقین ضرور ہوندہ ہے کہ میرے مالک بنو دیکھ رہے جنہ مالکہ واسطے آئے ہو مالک تو انہوں دا سونا عجم دن دے پروگرام تے بھی تسی میری صحت دیکھی ہونی ہے سارے معاملات دا تو انہوں پتہ سی میں قبلہ شاہ صاحب نے اس ٹائم بھی گزارش کی سی کہ تقریر علی تے کیفیت نہیں ہے اگر میں نے معافی مل جائے تو انہوں نے کہا کہ نہیں جنہ ساتھیوں نے اہتمام و انتظام کیتا ہے تو چلو حاضری توڑی مطلوب ہے اور قبلہ قاضی صاحب ہوں ساڑے پرانے یار نے پرانے ساتھی نے ایک بندہ تحریک دی وجہ تو جیلہ بھی جا چکیا ہوئے تھانے بھی جا چکیا ہوئے عذیتاں سہ چکیا ہوئے تو پھر بندہ انہوں نے ساڑھی وجہ تو کوئی گل سننی پوے اے میں مناسب نہیں سمجھا میں حاضر خدمت ہے اے میں نے پتہ ہے میری تقریر کی کوئی گل نوی نہیں گلنا وہی نے جو بابا جی تو اسی سن دے رہے ہیں تو وہی سنیاں تو انہوں سنا رہے ہیں کوئی نوی گل نہیں ایک چیز تو انہوں جڑی سمجھانا ہے نا وہ یہ ہے کہ مرنا بے غیرت نے بھی ہے تو مرنا غیرت مند نے بھی ہے بندے نو کم از کم مرنا غیرت مند ہے مرنا سارے نے امیر بھی مرنا ہے غریب بھی مرنا ہے تگڑے بھی تے ماڑے بھی بس دعا کرو کہ اللہ موت غیرت دی عطا فرمائے غیرت دینی علی موت عطا فرمائے غیرت ملی علی موت عطا فرمائے اور یہ صرف دنیا نہیں دنیا بھی گواہی دے وے تے قبر و حشر دے اندر جنہ دے نام دے ہوتے جانا دئیے وہ کریم بھی گواہی دین کے واقعی یہ ساڑھی وجہ ہوئی چاستے تائیں نا اور دعا منگنی بھی یہی چاہیے دی کہ رب موت دے وے اپنے واسطے اپنے حبیب واسطے عطا فرمائے رب تعالیٰ اگر موت عطا فرمائے ساڑھی موت
اللہ واسطے ہوئے تے اللہ دے حبیب واسطے ہوئے، اللہ اور دے حبیب دے دین واسطے ہوئے، آمین کہہ دو۔ باقی کیڑا بندہ ہے جڑا اس دھرتی تے صدا رہا ہے؟ اس دھرتی دے ہوتے اگر صدا رہنا مقصود ہوندہ ساڑھے تو بہت قیمتی لوگ، میں آنا کہ ساڑھے جیسے کروڑا اربہ ہونا دی گرد رات تک نہیں پہنچ سکتے، او ظاہری پردے فرما گئے، رخصت ہو گئے، جانا اسی بھی ہے، بس اپنے اپنے حصے دی ٹوٹی ہے جڑی وہ نبھانی ہے۔ میں ہی گزارش کراں گا کہ اقبال نے کیا سی، کار مردہ روشنی و گرمی است، کار دونا ہیلا و بے شرمی است۔ اقبال کہندا ہے جس طرح میں اپنے مرشد نو پیر رومی نو عرض کیتی، میں کہ جناب ہن دین دی گل کیڑا سندا ہے، ہن دین تے چلنا کیڑا سوکھا کم ہے، ہن تے حالات مشکل تو مشکل ترین ہو گئے نے۔ انہیں کہ میں نو میرے مرشد نے آخری جڑا پیغام دیتا نا، وہ پیر رومی تے مرید ہندی دے سارے مکالمے دا آخری شعر یہی ہے۔ انہوں دا مفہوم مقصد یہ ہے کہ میرے بچے جدوں تک تو زندہ ہے اپنے حصے دا کم کر، کار مرداں روشنی و گرمی است، مرداں دا کم ہوتا ہے کہ جناب قوم دے اندر حرارت پیدا کرن، اندھیریاں دے اندر اجالا پیدا کرن، تے کار دونا ہیلا و بے شرمی است، جڑے بزدل لوگ ہوندے انہاں دا کم ہی بزدلی تے بے شرمی ہوندا ہے۔ وہ کہندے فلانا چل رہے ہیں جو میں چلنا، فلانا چل رہے ہیں کہ میں چلنا، حالات نو تے دیکھو، حالات بہتر ہون گے تے پھر سوچاں گے، حالات چنگے ہون گے تے پھر دیکھاں گے، یہ دو چار دنوں دی گل ہے، لبیک والے ختم ہو جانا ہے، مر جانا ہے، پھر دوبارہ گل نہیں ہونی۔ اقبال کہتے ہیں جناب میرے مرشد نے میں نے کیا ہے، ایک گل یاد رکھ، اگر تو چاہنا ہے کہ دھرتی دے ہوتے تو جدو رخصت ہوئے تو تیرا مالک تیرے تے راضی ہوئے، اندھیریاں دے گلے نہ کر، اپنے حصے دے دیوے بال کے جا۔ سمجھ آئی؟ اور کسی نے آکھیا سی کہ شکوہ ظلمت سے کہیں بہتر تھا اپنے حصے کی شمع ہی جلائے جاتے، کہ کم از کم ہو تسی کسے پاسے نہیں تھے، اپنے گھر دے اندر ہی رسول اللہ دے دین دی غیرت دا پیغام دین دے رہو کہ جس ٹائم مرو تواڈے اہل خانہ تواڈے اس کردار دی وجہ تو اگر اس رستے تے چل پین گے، اللہ تانوں دی برکت نال اگلے تواڈی ساری منازل نو آسان فرما دے گا۔ باقی رہی گا موت، ایندے تو مفر نہیں، انہیں آنا ہی آنا ہے۔ اور ساڑھے اس پورے ماحول دے وچ میں حضرت عبداللہ بن جہش دی ایک دعا سنا کے تے میں اپنی تقریر نو اختتام دی جانب لے جاؤں، محبت رلا قدر سبحان اللہ۔ حضرت سعد بن ابی وقاص کے اندر نے کہ بالکل جنگ دا این پیک دا ٹائم کہ ہون بس جنگ شروع ہونا لی تے میں نو حضرت عبداللہ بن جہش نے پکڑے ہاتھوں، کہنے لگے چلو جی دعا کریے، قبولیت دا ٹائم ہے تے دعا کریے، اپنے واسطے کچھ مانگ لئیے۔ کہ جی بالکل دعا کرنی چاہیے۔ انہوں نے کہا جی ہن ہر بندہ جو اپنے واسطے خود مانگ سکتا ہے، کوئی دوسرا بندہ وہ ترجمہ نہیں۔ میں نے استاد جیل گل کی سی، وہ ایک بندے کا کوئی پیغام سی، میں کہ جی وہ کہہ رہے سی فلاں نو مل لینا، تو میں تاں پیشی تے نہیں آ سکیا۔ آپ نے فرمایا اگر دوبارہ ملاقات ہوئے نا انہوں کہنا کہ ہن پیشی تے آ کے ساڈے نال گل کری، اس واسطے کہ کوئی بندہ کسی دا صحیح ترجمان نہیں ہوتا، صحیح ترجمانی بندہ اپنی آپ ہی کر سکتا ہے۔ سمجھ آئی ہے کہ نہیں آئی؟ انہاں کہا کہ جناب دعا تسی آکھو گے میں دعا کراں، میں تانوں آکھاں تسی دعا کرو، تے ہو سکتا ہے کہ جو تسی منگنا چاہتے ہو میں صحیح طرح منگ نہ سکاں، ہو سکتا ہے جو میں منگنا چاہنا میرے واسطے تسی انج نہ منگ سکو۔ انج کرنے ہاں کہ پہلے تساں دعا منگو تے میں آمین آکھاں، پھر میں دعا منگا تے تساں آمین آکھاں۔ سبحان اللہ جی بالکل ٹھیک ہے۔ حضرت ساز کے اندر میں دعا منگی، یا اللہ جس ویلے مقابلہ ہویا اج میرا کسی تڑے کافر نال مقابلہ ہویا، جس ویلے مقابلہ ہویا کسی بہادر کافر نال سامنا ہویا، لڑدیاں میں انہوں مار دیاں، قتل کر دیاں، انہوں سر کرم کر دیاں، جدوں پر جائے میں ان دی سلاحیاں دی تلوار تے ان دی گھوڑے کے قابض ہوں، مال غنیمت لے کے جاؤ، مدینے جاواں زندہ جاؤ، غازی بن کے جاواں میں جناب اعلیٰ اس جنگ دے اندر میرا جانی نقصان نہ ہویا۔ اس ویلے کہنے میں دعا منگی، حضرت عبداللہ کہنے آمین، یا اللہ میرے دوست کی دعا قبول فرما۔
جناب کہندے نے میں دعا منگن لگا میری واری نہیں ہے میں آمین کہنی ہے پھر سنو دعا حضرت عبداللہ دی انہاں سارے لوگوں واسطے جنہاں نوں میں کہنا آئے دین کے لیے حضور کے دین کو تخت پہ لانے کے لیے ہمارے ساتھ چلے قاضی صاحب کہندے نے جناب ساڈے نال چلو لگے کہندے نے مولوی صاحب گل تہاڈی ٹھیک ہے پر برادری وچ لگ بھی رکھنا ہوندا ہے برادری وچ منہ رکھنا ہوندا ہے برادری وچ جناب اعلی سلام دعا رکھنی ہوندی ہے انہاں واسطے جملہ حضرت عبداللہ دا آپ نے کی فرمایا اللہ جو میرا بھی کسی تگڑے کافر نال مقابلہ ہوئے لڑدیاں مقابلہ کردیاں جرت لڑدیاں میں شہید ہو جاواں پھر میں نو مارن والا میں نو شہید کرنے والا میرا دشمن چپ نہ کرے سواری تو تھلے اتر آیا اتر کے آ کے میرا نک کٹ دے میرا نک بھی کٹ دے میرے کن بھی کٹ لوے میری آنکھاں کٹ لوے میرے ہونٹ کٹ لوے میرے ہتھاں تے پیراں نو کٹ لوے تے جس ویلے میرے مولا قیامت دے دن میں آواں قبر وچ جدوں دنیا اٹھائی جا رہی ہوئے یا اللہ میں بھی آواں تے اس ویلے میرے قریب میری نک میرے نال نہ ہوئے اس ویلے میرے کن میرے نال نہ ہون اس ویلے میرے ہاتھ پیر میرے نال نہ ہون تے میں آواں تیری بارگاہ دے اندر تے تو پوری دنیا دے کے میرے تو سوال کریا او میرے عبداللہ تیرا نک کتے رہ گیا تیری آنکھاں کتے رہ گیا تیرے ہونٹ تے تیرے ہاتھ پیر کتے رہ گئے تے میں آنکھاں میرے اللہ تو سب کچھ عطا فرمایا سی پر میں دے آیا فی حب کا وفی حب رسول کا تیری محبت دے آیا تیرے نبی دی محبت دے آیا جدو میں آنکھاں میں نک کٹوایا تیرے واسطے جدو میں آنکھاں میں ہونٹ کٹوائے میری آنکھاں کٹ لوے میرے ہونٹ کٹ لوے میرے ہتھاں تے پیراں نو کٹ لوے تے جس ویلے میرے مولا قیامت دے دن میں آواں قبر وچ جدوں دنیا اٹھائی جا رہی ہوئے یا اللہ میں بھی آواں تے اس ویلے میرے قریب میری نک میرے نال نہ ہوئے اس ویلے میرے کن میرے نال نہ ہون اس ویلے میرے ہاتھ پیر میرے نال نہ ہون تے میں آواں تیری بارگاہ دے اندر تے تو پوری دنیا دے کے میرے تو سوال کریا او میرے عبداللہ تیرا نک کتے رہ گیا تیری آنکھاں کتے رہ گیا تیرے ہونٹ تے تیرے ہاتھ پیر کتے رہ گئے تے میں آنکھاں میرے اللہ تو سب کچھ عطا فرمایا سی پر میں دے آیا فی حب کا وفی حب رسول کا تیری محبت دے آیا تیرے نبی دی محبت دے آیا جدو میں آنکھاں میں نک کٹوایا تیرے واسطے جدو میں آنکھاں میں ہونٹ کٹوائے تیرے واسطے کن کٹوائے تیرے نبی واسطے تے میرے اللہ پوری دنیا کے سامنے تو میری گواہی دے میرا بندہ سچ کہہ رہا ماشاءاللہ لو میرا بندہ جھوٹ نہیں بول رہا عبداللہ سچ کہہ رہا ہے بس یا اللہ میری گواہی دے دینی میں جھوٹ نہیں بول رہا میں سچ کہہ رہا کہ میں سب کچھ لٹایا تیرے واسطے اسے واسطے تے جناب اعلی ساڈے وڈے فرما دے کہ جے کر یار نام دا ملے بس اتنا پیغام ہے اساں تے فرضی پتہ نہیں کس چیز نو لگ سمجھنے ہو
سانو نالی دے نام تے سڑکاں دے نام تے نوکری دے نام تے برادری دے نام تے پرچیاں دے دیاں حمایت کر دیاں ٹھپے لا دیاں کوئی شرم نہیں آندی لیکن دین دے نام تے حضور دی ناموس دے نام تے آقا دی عزت دے نام تے کسے نال کھڑے ہوندیاں سانو شرمندگیاں بھی آ جاندیاں سانو لوکاں دیاں گلاں دی پرواہ بھی ہو جاندی ہے یہ بڑا عجیب جب دوہرا میں آ رہے تے گل کر رہے ہیں ہم بھی بہت بڑے عاشق رسول ہیں ہم بھی بہت بڑے عاشق رسول ہیں اور عشق رسول دعوے دا نام نہیں عمل دا نام ایک اللہ دعوے دا نام نہیں ایک کردار بول دے کہ تسی واقعی عاشق رسول ہو سمجھ آئیے میرا تے توڑا کردار بولے فاروق اللہ سنو جی بزدل ہوئے تے دعوے کیتی جائے جناب میں بڑا عاشق رسول ہوں میں بڑا دلیر ہوں میں فلاں او بھائی میری اگر بزدلی ہے تے میرا دل اگر چھوٹا ہے تے میں نے اے حق کینے دیتا ہے کہ جڑے دلیر نے میں انہاں دی دلیری دا بھی انکار کر دیتا اگر میں تلوار نہیں اٹھا سکتا تو میں نے کنے حق دیتا ہے کہ میں حضرت خالد بن ولید دی تلوار دا بھی انکار کر دیتا اگر میں لڑن جوگا نہیں تو میں نے کنے حق دیتا ہے کہ میں مولا علی المرتضی شیر خدا لجپال دی بہادری تے دلیری دا بھی انکار کر دیتا میں اپنے تک رکھا نا کہ بھائی میرے تو نہیں لڑے میں ماڑا میں کمزور انہوں سارے دین دے اتے سٹن دی ضرورت نہیں انہوں سارے دے کے گل ہے ساڑی جو اپنے آپ نو عشق رسول عشق صحابت عشق اہل بیت دے دعوے دار نے اکھاں دے سامنے دین لٹتا رہے اکھاں دے سامنے دین دے خلاف قانون چل دے رہن بڑھ دے رہن اکھاں دے سامنے بتی بل جناب ایک دن اچ پاس ہو جاون کسے دے کان تے جو نہ رنگے تے صرف مطالبہ ہو جائے گستاخ رسول جناب اعلیٰ جتنے بھی لوگ نے انہوں دے خلاف صرف آواز کوئی اٹھا لوے تے فوراں تل ملاحٹ شروع ہو جائے فوراں جناب اعلیٰ درد شروع ہو جان فوراں پریشانیاں شروع ہو جان یہ گلنا مومن نو زیب نہیں دیتی پھر ساریاں دی رگے انسانیت بھی پھڑکنا شروع ہو جائے ساریاں دے ہیومن رائٹس دے جذبات بھی بیدار ہو جان تیرا کھن کے جناب دیکھے نا انسانی حقوق بھی تو کوئی چیز ہوتے ہیں میں کہنا چاہنا دیکھو سر کسی جانور نال بھی ناحق ظلم دین برداشت نہیں کرنا بے شک یہ پکی بات لیکن انہوں مطلب یہ ہرگز نہیں کہ تسی صرف جانوران دے حقوق تے لگ جاؤ تے انسانان دے حقوق تانوں یاد ہی نہ رہے تسی دیکھیا کہ پاکستان دے اندر گورنر سلمان تاثیر نو جس وقت ان دی گستاخی دی پاداش غازی صاحب نے کیفر کردار تک پہنچایا تے پاکستان دے سارے ٹی وی چینلز تے پوری جناب اعلیٰ پاکستان دی لبرل کمیونٹی نو انسانیت یاد آئی کہ نہیں آئی اچھی بولو آئیے جی تے اپریل دے اندر 27.5 بندے شہید کیتے 10 سال دا جناب اعلیٰ بچہ بھی شہید کیتا 70 سال دا بابا بھی شہید کیتا جوان بھی شہید کیتے اسی کرلان دے رہے چیخ دے رہے مسجد دے اندر فریاد کر دے رہے کسی نو انسانیت یاد آئی کسی نو کوئی انسانیت کوئی ہیومن رائٹس کوئی انسانی حقوق کوئی تھوڑی بہت ہمدردی کسی دی نظر آئی کوئی گل کرن واسطے تیار نہیں سی تے سانے سائیوال دا واقعہ ہو کیتا جنہاں نے اسی پہلے کیا انہاں دا تعین کرو وجوہات دا تعین کرو پکڑ کے لے انہاں جنہاں سٹیکراں دی گل کر دیو آج تک وہ سٹیکر تے سامنے لے آؤ نا کہ وہ کیڑی جماعت دے سن تانوں پتہ لگ جائے گا کہ اصل لوگ کون سے ہائے ہائے بے شک تسی وہ لے کے آؤ نا ساڑھے تے سٹنا آسان ہے اسی کہنے ہیں جڑی چیز تے لڑائی دی بنیاد بنی ہے صرف وہ سٹیکر دنیا نو دکھا دیو تے دودھ دا دودھ تے پانی دا پانی ہو جائے اس ویلے سارے نو انسانیت یاد آ گئی میں بس یہی گل کرنا چاہنا ہو شیخ سعدی علیہ رحمہ نے غالباً گلستان کے بوستان دے اندر انہاں ایک واقعہ لکھیا حکایت لکھی ایک لوہار دا کتا سی وہ سارا دن ستا رہتا سی جتنا مرضی لوہا کٹیا جائے انہوں جاگ آندی رہی سی تے جس ٹائم وہ لوہار روٹی کھان لگتا سی نا تے اندے روٹی چمان دی چپچپاہٹ دی آواز تو اٹھ پینا سی اندے کن کھڑے ہو جان سی کہ بھی ہون کوئی نہ کوئی بوٹی سٹن گے جناب تے یا کوئی روٹی دا ٹکڑا آئے گا پاکستان ساڑھے دے لبرل تے پاکستان ساڑھے دے اندر جناب جتنے بھی باہر دے ٹکڑیاں تے پلن والے جڑے بھکاری نے نام نہاد لکھاری انہاں سارے دی کیفیت بالکل ایویں ہے کہ اسلام دی اٹ نال اٹ وج جائے مسلمان دے جناب گھر تباہ ہو جان بستیاں جل جان زندہ 2 حافظ قرآن جلا دیتے جان لاہور دے اندر انہاں دی انسانیت نہیں جاگی گا لیکن جو جناب اعلیٰ کسی واقعہ نو اسلام دے نال جوڑ کے
ਤੇ ਮੌਲਵੀ ਦੇ ਉੱਤੇ ਜਾਂ ਇਸਲਾਮ ਪਸੰਦ ਤਬਕੇ ਤੇ ਇਲਜ਼ਾਮ ਦਾ ਮੌਕਾ ਹੋਵੇਗਾ, ਫਿਰ ਤੁਸੀਂ ਇਹਨਾਂ ਦੀਆਂ ਫੁਰਤੀਆਂ ਵੇਖੋ, ਇਹਨਾਂ ਦੀ ਇਨਸਾਨੀਅਤ ਵੇਖੋ, ਇਹਨਾਂ ਦੇ ਰੋਣੇ ਵੇਖੋ। ਤੇ ਮੈਂ ਬਸ ਇਤਨਾ ਕਹਿਣਾ ਚਾਹੁੰਦਾ, ਕੋਈ ਬਾਤ ਨਹੀਂ। ਬਾਬਾ ਜੀ ਫਰਮਾਉਂਦੇ ਸਨ, ਬਸ ਅੱਖ ਬੰਦ ਹੋਣ ਦੀ ਦੇਰ ਹੈ, ਲੱਗ ਪੱਤੇ ਜਾਣੇ ਨੇ ਤੁਹਾਨੂੰ ਵੀ। ਅੱਖ ਬੰਦ ਹੋਣ ਦੀ ਦੇਰ ਹੈ, ਜਿਨ੍ਹਾਂ ਪਿੱਛੇ ਤੁਸੀਂ ਮਰਦੇ ਫਿਰਦੇ ਹੋ, ਜਿਨ੍ਹਾਂ ਪਿੱਛੇ ਤੁਸੀਂ ਆਪਣੇ दीन ते ईमान के सौदे करते फिरते हो, अल्लाह की कसम है इन्हां तुहाडे जनाजे विच भी नहीं आना। जनाजे दे अंदर जेड़े ना शरीक होण, उन्हां पीछे तुसीं ये कुछ करते फिरदे हो। ते उस करीम आका वास्ते असीं जाना क्यों ना दईए, जिन्हां कब्र विच भी काम आना है, जिन्हां हशर विच भी। सुभान अल्लाह। सानू तुसीं कहंदे हो जनाब कुछ हालात के तकाजे भी होते हैं, कुछ ये होते हैं। हालात दे तकाजे की नहीं, हालात दे तकाजे सुना के तुसीं पौनी सदी तो सानू अगियार दा गुलाम रखिया होया है। पौनी सदी दे विच किबला बगैर कोई समझ लो कि कश्मीर फतह किते हुए, बगैर जनाब जूनागढ़ जेड़ा वो साडे जनाब अज भी उन्हां दे वारिस ने जेड़े साडे नाल रलण दीयां गल्लां करदे ने, बगैर जनाब कोई हिस्सा मजीद अपने नाल शामिल किते असी जनाब पौनी सदी बाद हालात ये ने कि दहशतगर्दी के नाम निहाद जंगा जिन्हें अंदर 80,000 बंदा शहीद हो गया साडा, ते लभ्या कुछ भी नहीं। ते पाकिस्तान का 150 अरब डॉलर का नुकसान हो गया, जिन्ना कर्जा साढ़े ते आए नालों साडा ज़्यादा नुकसान हो गया, लेकिन पाकिस्तान का कुछ बढ़िया भी नहीं, ते पाकिस्तान की इज्जत भी नहीं बनी। ते 42 साल तो जेड़े अफगानिस्तान में जंग चल रही है, अज भी साडा रुपया जे उन्होंने जनाब 1 रुपया होवे तो साढ़े पौने 2 रुपए आउंदे ने, अज भी जनाब उन्हों की करंसी साढ़े नालों चंगी है। तो मन लिया कि अमन की राह गलाप के बुज़दिली दिखा के गैरां की चमचागिरी नाल इज्जत नहीं बनती। इज्जत जदों भी मिलती है रसूलुल्लाह दे दीन की बरकत दे नाल। ये चमचागिरियां बंद करो। तुसी अगर चाहते हो वाकई खुदा की कसम 80,000 बंदा शहीद नहीं सी होना अगर ईमानदारी नाल साढ़े पाकिस्तान के हुक्मरान जिहाद करते तो कश्मीर भी आज़ाद हो जाना सी, तो हिंदुस्तान के अंदर भी रसूलुल्लाह दे दीन दा झंडा बुलंद हो जाना सी। पर कोई खड़ा होवे तो सही। लड़ाई की गल करिए कहते मौलवी ये दहशतगर्द, ये शिद्दत पसंद है। सुभान अल्लाह। ओ कहते किसी बेगैरत तो पूछया सी कि तैनू कभी गुस्सा भी आया? उन्हें कहा जी बड़ा आंदा है। उन्हें कहा कदों? कहना जदों कोई गैरत की गल करता। इन्हां दी बिल्कुल वो कैफियत है कि आप इन्हां दीन दी गैरत दी मिली जज्बात की गल करनी नहीं, जेड़ा करे उहदे ते होर गुस्से हो जाएंगे कि तुम्हारी जुर्रत कैसे हुई, तुमने जनाब ये बात कर दी। आलमी सतह पे हमारा मुंह, हम मुंह दिखाने के काबिल नहीं हो। तुहाडा मुंह कित्थे है जेड़ा तुसीं दिखाओगे? तुहाडा मुंह है कित्थे? ये वो कहते सन ये मुंह और मसूर की दाल। तुहाडी हैसियत की है कि तुसीं गल्लां करदे हो मुंह दिखाण दियां, तुसीं चमचगिरियां कर करके अगियार दियां थक गए हो, मर गए हो। तुहानू अगले मुंह नहीं लाते, तुहानू कोई जनाब अपने सामने बिठाने वास्ते गल नहीं करता। तुहानू जनाब वो मुल्क जिंदी मईशत की मीम भी कोई नहीं, वो भी तुहानू आके जुतियां मार के टुर जाता है। तो तुसीं जनाब उहदे अगे भी हाथ बन के खड़े हो। खुदा दा खौफ करो। अगर तुसीं चाहते हो कि मुआशरे के अंदर, दुनिया के अंदर पाकिस्तान की हाँ के अंदर हाँ होवे, पाकिस्तान की ना के अंदर ना होवे, रस्ता एक होवे जेड़ा साडे वड्डे दिखा गए कि उस रस्ते ते चलोगे तो पाकिस्तान को अल्लाह पूरी दुनिया के अंदर इज्जत दे देगा। पाकिस्तान का मतलब क्या, दस्तूर रियासत क्या होगा। यही बेदारी पैदा करदे साडे बाबा जी दुनिया तो रुखसत हो गए। यही बेदारी पैदा करदे मारा खांदे हुए जनाब साढ़े कितने साथी इस दुनिया तो रुखसत हो गए। साढ़े अमीर मोहतरम 7.5 महीने कैद गुजार के बाहर आए, हज़ारों साथी साढ़े जेल कट के आए, काजी साहब समेत ऐसे तमाम जनाब हजूर दे गुलाम अजियत सह के आए। लेकिन ये हुक्मराना की गलत फहमी सी कि जेलों वेख के तो मामला बंद हो जाएगा। अल्लाह की कसम मैं तो एक बंदा भी नहीं वेख्या जो जेलों निकलिया हो तो मुँह बढ़ा के आया हो। असी तो जिहड़ा भी देखा जेल चो निकलिया तो वही नारे लाना है ताजदार खत्म नबूवत जिंदाबाद जिंदाबाद, खत्म नबूवत जिंदाबाद जिंदाबाद, ताजदार खत्म नबूवत जिंदाबाद जिंदाबाद, सब्बा नबिय्यन सब्बा नबिय्यन सब्बा नबिय्यन
बाबा जी फरमाने सन साढ़े सीने च बड़े राज ने जिहड़े लैके असीं कबरां टुर जांगे, जिहड़े तुहानूं दस्सांगे नहीं। पाकिस्तान दे अंदर किबला ऐसे ऐसे मजहबी लिबादे दे अंदर ऐसे ऐसे गद्दी नशीन जिन्हां दा किसी दौरे बड़ा नाम होंदा सी, उन्हां दी तरफों जदों तुहानूं पैगाम मिलन कि ए नारा किसी तरीके नाल बंद कराओ, इहदी वजह तो सानूं बाहर बड़े मसाइल ने, साड़ी जनाब बड़ी पुछ होंदी है, केड़ा जी मन सब्बा नवीं। हुण सोचो कि चलो एक नारा मैं जनाब ईजाद कीता होवे ते तुहानूं परेशानी होवे, एक रसूलुल्लाह दी हदीस है, तुहानूं हुजूर दे फरमान तो भी मसला है, ये तो कदी बंद नहीं ना हो सकता। तुसी जियो या मरो, ये याद रखो कि दीन तुहाडे आस्थानियां, तुहाडे मदरसियां, तुहाडियां यूनिवर्सिटियां, तुहाडियां असैम्बलियां दी वजह तो नहीं खड़ा, बल्कि सारा कुछ रसूलुल्लाह दे दीन दी वजह तो खड़ा। बेशक पक्की बात। बाकी रही गल साडी, सानू कोई धमकी ना देवे कि जनाब फिर ऐसा हो जाएगा, फिर ये भी हो सकता है, फिर वो भी हो सकता है। वो जान के कोई ऐसी हरकत करेंगे जिससे आपको फिर सड़कों पे आना पड़े, जिससे आपको फिर एहतजाज करना पड़े, फिर आपको ऐसा जनाब आला धकेला जाएगा, फिर बिल्कुल जनाब अलकायदा की तरह बना दिया जाएगा, फिर यूं कर दिया जाएगा, फिर वो कर दिया जाएगा, फिर ये कर दिया जाएगा, फिर नामो निशान मिटा दिया जाएगा। मैं कि यार तुसी पहले भी बड़ा कुछ कर चुके हो, फिर करके देख लो, दीन साढ़े सिर नहीं खलोता। असी जिन्होंने ये लगता सी ना कि जनाब ये एहतजाज, ये धरने, ये जनाब सिर्फ शूरा करा रही है, सिर्फ जनाब आला ये फलां जिम्मेदार करा रहे हैं, तो तुसी 7-8 बंदे जेलों सट के जेडे पहले तुहानूं नज़र आते सन, उनके बावजूद भी तुसी देखिया कि रसूलुल्लाह दे गुलाम पहले नालों भी ज़्यादा कुवत नाल निकले ने। सानू सारियां नूं उक्का मार भी दिओ ना, तो फिर भी एक कौम रसूलुल्लाह दे दीन वास्ते खड़ी होवेगी इंशाअल्लाह। कोई बस इतनी जी गल है, तुसी जो मर्जी करना करो, पर रसूलुल्लाह दे दीन ने सदा रहना है। और ये सानू साडे अमीर मोहतरम ने सिखाया। मेरी 3 महीने की नज़रबंदी मुक्की तो मैनू लै गए CTD वाले, मैं रिमांड कट के वापस आया, तो 1-2 मिनट की मेरी मुलाकात हुई अमीर मोहतरम नाल। जेल मैं इंटर हो रहा सा, तो ज़ियारत हुई, तो मैं की सूरत हाल है, तो मैंने कहना खैर उसी इंशाअल्लाह, नाल मुस्कुरा के फिर वो जुमला दोहराया कि है मश्क सुखन जारी, चक्की की मुशक्कत नहीं जा। मेरी आवाज़ साथ नहीं दे रही, पर मैं तो थोड़ी बहुत हल्की हल्की आवाज़ मैं सुना देना। तो मेरे अमीर का जड़ा हौसला होता है ना, हुजूर ने फरमा अल इमाम जुन्नतुन, हुजूर ने फरमा इमाम ढाल होता है। जदों अमीर दलेर होवे ना, तो फिर मेरे जैसे बुज़दिल बंदे भी दलेर हो जाते। जिस टाइम अमीर बुज़दिल होवे तो फिर लड़ना किने है, फिर तो सारे कहना भाई तुहाडी मेहरबानी साड़ी जान छाड़ दिओ। तुसीं सोचो कि रब दा कितना बड़ा करम है साड़ी जमात ते कि बाबा जी भी अल्लाह ताला ने सानू अता फरमाए थे दलेर, अल्लाह ताला ने उन्हां तो बाद उन्हां दे लखते जिगर अता फरमाए ने, ते वो भी अल्लाह ने दलेर अता। सुभान अल्लाह, सुभान अल्लाह। मैं तो कह रहा खतीब इस्लाम परेशान नहीं होना है, मश्क सुखन जारी और चक्की की मुशक्कत भी है, मश्क सुखन जारी और चक्की की मुशक्कत भी एक तुरफा तमाशा है, हसरत की तबीयत भी जो मुशक्कत भी है, मश्क सुख जारी और चक्की की मुशक्कत भी एक तुरफा तमाशा है, हसरत की तबीयत भी जो चाहो सितम करो तुम और खेलो, पर हमसे कसम ले लो कि हो जो शिकायत भी। फ्रांस का जो शान है
ਅਸੀਂ ਸਿਰਫ ਇਤਨਾ ਦੱਸਣਾ ਚਾਹੁੰਦੇ ਹਾਂ, ਉਹ ਗੁਸਤਾਖਾਂ ਨਾਲ ਖਲੋ ਕੇ ਉਹਨਾਂ ਨੂੰ ਕੋਈ ਸ਼ਰਮ ਨਹੀਂ, ਉਹਨਾਂ ਨੂੰ ਗੁਸਤਾਖਾਂ ਦੀ ਹਿਮਾਇਤ ਕਰਕੇ ਸ਼ਰਮ ਨਹੀਂ, ਤੇ ਸਾਨੂੰ ਹਜ਼ੂਰ ਦੀ ਇੱਜ਼ਤ ਤੇ ਪਹਿਰਾ ਦੇ ਕੇ ਕਿਉਂ ਸ਼ਰਮਿੰਦਗੀ ਹੋਵੇ। ਮੈਂ ਪਹਿਲੇ ਵੀ ਸ਼ਾਇਦ ਤੁਹਾਨੂੰ ਗੱਲ ਸੁਣਾਈ ਹੋਵੇ, ਉਹ ਜੇਲ੍ਹ ਦੇ ਅੰਦਰ ਨਾ ਪਿਛਲੇ ਕ੍ਰੈਕਡਾਊਨ ਦੇ ਅੰਦਰ حضرت نال کوٹ لکھپت صاحب دے اتھے وہ جیل والے دعا دیندے نے اللہ تانوں معاف کرے، وہ ہر قیدی نوں دعا دیندے، تو حضرت نوں 2-3 دفعہ وہ چیف نے دعا دیتی نا، تے آپ نے فرمایا سونا ہے تیری گل دا مطلب اگر یہ ہے کہ رب دیاں نعمتاں ملیاں نے، اکھاں ملیاں، ہاتھ ملے، دل ملیا، زبان ملی، تے ایک نعمت دا بھی اسی شکریہ ادا نہیں کر سکے، اسی انہیں مجرم ہاں، تے بالکل واقعی تو تینوں دعا کرنی چاہیے اللہ سانوں معاف کرے کہ اسی انہیں شکریہ دا حق ادا نہیں کر سکے۔ لیکن جڑے پاسے تو اشارہ کر رہے ہیں نا کہ جو اسی کر کے آئے ہیں شاید وہ جرم ہے جس بنیاد تے اسی آئے ہیں ان دی معافی ہوئے تے پھر اسی باہر نکلیے تے کدی نہ کریے، فرمایا اسے تو باہر آ جا، وہ جرم نہیں، خدا دی قسم ہے تے سعادت والی گل ہے کہ رب نے سانو حضور دی عزت دے پہرے دی توفیق دیتی ہے۔ آپ نے فرمایا سونے رب نے پھر اگر باہر کڈیا، باہر جا کے بھی کوئی کچھ کرنا ہے جڑا کر کے اتھے آئے بیٹھے۔ سبحان پیاریو ساڑھے واسطے تے کام ہی بڑا سوکھا رہ گیا، اسی تے اسلام نو ہن صرف پرچی دینی ہے نا، بھاویں بلدیات دی ہوئے تو بھاویں بڑے الیکشن دی ہوئے، اسی تے پرچی حضور دے دین نو دینی ہے نا۔ آ جا یار جس سر دین دا بھی ٹائم آ جائے، وہ ایک صوفی شاعر دا ایک جملہ سی، وہ کہنا ہے سر لہو دی دومڑی تے یار ہیرے دی کان، سر دیتے ہاں جے یار ملے تے پھر بھی سستا جانا۔ یہ تے جناب بڑا کمال دا سودا ہے کہ بندہ جان دے کے جے اللہ اور انہیں حبیب نو راضی کر لے تے اس تو سستا سودا ہوئی کوئی نہیں سکتا۔ اس واسطے کوئی کسی غلط فہمی نہ شکار نہ رہے۔ تحریک لبیک یا رسول اللہ دا آسرا بابا جی فرمانے سن اپنے رب پہ ہے، ہوگا وہی جو میرا رب چاہے۔ توڑے چاند دے نال نہ ختم ہونی ہے، نہ توڑے چاند دے نال منظر تو آؤٹ ہونی ہے۔ کئی کہنے نے دیکھیں یہ ہو گیا وہ ہو گیا، وہاں الیکشن انہوں نے پھر چوری کر لیا، آپ نے یہ کر دیا، آپ نے وہ کر دیا۔ میں کہ جناب کی چاہتے نے جو تسی چاہ رہے ہو وہ نہیں ہونا، تسی چاہتے ہو کہ اسی ہتھیار چک لئیے، اسی ہتھیار چک کے تو جناب اعلیٰ انہوں نے مارنا کٹنا شروع کر دئیے، انہوں نے موقع دئیے دوبارہ کہ پھر اے اسلام دی ہر آواز میں دبا دیں۔ انج نہیں ہونا جو بابا جی نے کم خدا دی قسم رسول اللہ دی ناموس تا کیتا ہے، ان دی برکت یہ ہے کہ اس وقت الیٹ کلاس دے گھران دے اندر، اس وقت ڈیفنس دے اندر، ڈی ایچ اے دے اندر، اس وقت بڑی بڑی جناب اعلیٰ بحریہ اور بڑی بڑی جناب بڑیاں کوٹھیاں آلیاں دے گھران دے اندر اس وقت لبیک دی آواز گونج رہی ہے۔ اس وقت جناب بالکل وہ بچے جڑے جناب ویڈیو گیمہ دے ہوتے رات گزار دے سن، اس ٹائم بابا جی دے بیان سن رہے ہوندے نے، وہ ایک لبرل سابقہ جڑا بعد دے اندر ہونتے لبیک چاہ گیا، کہنے آپ کو پتہ ہے حضرت کہ ہم کس لیے لبیک میں آئے؟ کہ نہیں، کہنا جب ہم حضرت سے متاثر نہیں بھی تھے نا کہ ان سے اختلاف رائے تھا، تب بھی ایک بات ضرور تھی کہ ہم کہتے تھے کہ یار بابے کی بات سے 100 بار اختلاف صحیح، لیکن بابا جو بولتا ہے وہ بولتا اندر سے، یہ نہیں ہے کہ اوپر سے کچھ بول رہا ہو تو اندر کچھ اس کا اور کہہ رہا ہو۔ کہتا اس کے بعد پھر یہ ہوا ہم نے ان کا تعارف میڈیا کی زبان پہلے سنتے رہے، لیکن جب وہ دنیا سے گئے تو پھر ہمارے دل میں ایک تجسس ہوا کہ سنے تو صحیح آخر اس میں چیز کیا تھی۔ اتنے بندے ایسے تو نہیں کسی کے جنازے میں آ جاتے، اتنے بندے کروڑوں کی تعداد میں ایسے تو نہیں ہوتا کہ دنیا کی تاریخ جو ہے نا وہ عجیب دنیا کی تاریخ جو ہے نا وہ بدل کے رکھ دی جائے کہ اتنا بڑا جنازہ کسی کا ہو جائے۔ کہتے جب سے حضرت کو سننا شروع کیا ہے سارا ماحول ہی بدل گیا ہے۔ میں کہنا اے ہوتا ہے کلندر دا انداز، وہ پنجابی بھی بولے تے مزدور نو برابر دی سمجھ آئے تے انجینئر نو بھی برابر دی سمجھ آئے، سائنسدان نو بھی برابر سمجھ آئے تے ڈاکٹر نو تے وکیل نو بھی برابر سمجھ آئے۔ ایسی اخلاص بابا جی دا جن دی برکت ہے کہ انشاءاللہ سانو نظر آ رہا ہے کہ بہت جلد حضور دا دین تخت آنے والا ہے، بہت جلدی انشاءاللہ پاکستان دیا ساری اسمبلیاں لبیک دے نعرے گونجن والے نے، بہت جلدی انشاءاللہ
رسول اللہ دے دین دے مطابق پاکستان وچ فیصلے ہون گے انشاءاللہ. تسی کھڑے ہو حضور دے دین نال انشاءاللہ. جو مرضی ہو جائے کھڑے ہو انشاءاللہ. پکی بات ہے. سجے کھبے دیکھو جی پکی بات ہے. تاجدار ختم نبوت زندہ باد زندہ باد. تاجدار ختم نبوت زندہ باد زندہ باد. بادشاہ میں اعلیٰ حالات جیسے مرضی کٹھن ہون بابا جی دی طرح استقامت نال حضور دی عزت تے پہرا دینا آیا. حتیٰ کہ جناب اعلیٰ بخار ہوئے بیماری ہوئے تکلیف ہوئے ان دے باوجود بنا ان سے رسالت دی پہرے داری کرنی ہے. جو دی برکت ہے اس اخلاص دی برکت. آج سال تو زیادہ وقت گزر گئے آیا. آج منصب نبیان فقتلوہ دنارا. بچے بچے نو یاد جوان جوان نو یاد بوڑے بوڑے نو یاد. مشرق سے مغرب تک امت دا بیانی آئی نارا بڑھ گیا آیا. آج بابا جی نو جناب اعلیٰ دنیا یاد کر کے کہہ رہی ہے بابا تیرے پڑھائے سبق اسا یاد کر لینے. ساڑھے کروں سن لے جی میں تو سب جناب اعلیٰ سانو پڑھایا اسیوں میں اپنے بچیاں یاد کرایا کہ من سب نبی. اس نعرے نو سب نے سنے اس نعرے نو میڈیا بھی سنے انٹرنیشنل میڈیا پرنٹ میڈیا سوشل میڈیا سب نے سنے. اے بابا آج جناب اعلیٰ تیرا مرید تیرا کارکن تیرا سپاہی یہی فریاد کر رہا ہے خدا دے واسطے ایک بار آ جا ترجے صدقے تیریاں مٹھیاں گلاں تو سونا بنو مٹھی گفتار آ جا ترجے آجنا بیمار آ جا خدا دے واسطے تاجدار ختم نبوت. اے بابا جی دے فیض ہے اور انشاءاللہ قیامت تک جاری رہے گا. کہ آج بوڑھا بھی جوان بھی بچے بھی رسول اللہ دی ناموس تے پہرا دین واسطے ہر حال وچ راضی اور تیار نے اندروں تیار نے. اور یار اے ساڑھے بچے جنہاں دی کھیڈن دی عمران تسی یہ سوچو کہ یار سارا کچھ چھوڑ کے انہاں نو جو چس لبیک دے کم کرنے چاہتی ہے وہ کسے کم وچ نہیں آئے. باقی ساریاں سیاسی جماعتاں دے برکر جوڑ لو میں آنا کہ ہزاراں لکھاں روپے دی مراد لے کے وہ انج دا کم نہیں کر سکتے جی میں بابا جی دے منن والے بغیر کچھ لے اپنی جیب وچ لا کے خوش ہو کے کام کردے نے. اے بابا جی دے اخلاص دی برکت وہی وجہ ہے کہ انہاں سارے دیکھیا ہے. تسی دیکھیا نہیں پیر مبارک اتنے بیٹھے بیٹھے سن جانے لیکن بیٹھے جناب اتنے تین دن بیٹھے رہے. اسی خود کئی دفعہ کیا کہ مہربانی کرو کچھ آرام فرماؤ. ڈاکٹر آرام دا مشورہ دیندے نے کہ 6 مہینے آرام کرو تے اگر تہاڈی ٹریٹمنٹ کیتی جائے تو تسی چلن جوگے ہو سکدے ہو. آپ نے فرمایا خطیب الاسلام بستر تے مرن نالوں بہتر ہے بندہ حضور دی گل کرنا. میں بڑی کوشش کی تھی. اے ساڈے لاہور دے نال شکرا ہاسپٹل اے کالا شکا کو لنگو نا تے امامیہ کالونی تو پہلے آمدے سجے آدھے اتوں دے ڈاکٹروں نے بڑی دفعہ کوشش کی تھی. ایک ڈاکٹر صاحب میں اتنی دفعہ فون کر دے میں شرمندہ ہو جاؤں. انہوں نے کہ جی مہربانی کرو تسی سانو موقع دے دیو اسی اپنی جناب ٹیم لے کے اتنے آ جاندے. میں حضرت نو عرض کی تھی کہنا نہیں تو بادشاہ والی گلاں کر دے. جدوں میں اصرار کیتا سعد بھائی نے بھی اصرار کیتا پھر غصے چ جلال چ آ گئے. پھر کہندے نے تانوں پتہ نہیں میں ایک باری کہہ دیتا تانوں بس چپ کر جاؤ. تو مختصر ہے یہ کہ انہیں اندر بھی ایک راز ہے انہیں اندر بھی ایک راز ہے. بس یہ آکھیا اسی چپ کر گئے. سانوں نہیں سی پتا کہ جناب وہ راز سینے چ لے کے حضرت نے دنیا تو ٹر جانا ہے.
اور یہ راز بعد وچ کھلنا ہے جدوں آپ نے دنیا تو جانا ہے کہ دنیا نو پتہ لگے کہ آپ کس حال دے اندر بیٹھ کے حضور دی عزت تے پہرا دیندے رہنے. ساڈے ایک بزرگ ساتھی نے اور وزیر آباد تو انہاں دا پیر اتھوں کٹیا ہویا اے گٹے تو تے جناب تے انہوں نے پلاسٹک دی باقی لت وغیرہ لوا کے تے تھوڑا بہت چل دے نے. وہ سنا رہے سن. میں پچھلے مہینے میں ایک جلسے تے گیا کہندے میں حضرت تو اجازت لین گیا کہ دیکھو نا جی میری لت کٹی ہوئی ہے تے میں بڑی مشکل نال ٹردا تے میری نا کوئی ایسی ڈیوٹی لاؤ جہدے وچ کوئی نہ جانا آنا نہ پوے تے مہربانی فرماؤ. میں ویسے خدمت کردا رہاں کارکن دے طور تے لیکن میرے تو نہ جان آن دی ڈیوٹی نہیں ہوندی, میری حالت دیکھو. تے استاد کہندے ساریاں گلاں سنن تو بعد مینوں کہندے حاجی صاحب ایک پیر کٹیا. میں کہ ہاں جی. کہندے پلاسٹک دی لت لوائی ہے. میں کہ ہاں جی. تو استاد نے فرمایا تھوڑا بہت چل لیندے ہو, واش روم چلے جاندے ہو, ادھر آن جان کو کر لیندے ہو ہلکا پھلکا سوٹی دے آسرے. میں کہ ہاں جی. کہندے یار ایک پیر دا تہاڈا مسئلہ بڑا ہے, تسی کہندے ہو کم نہیں کرنا تے میں تے بالکل ویل چیئر تے ہاں, پھر کون کرے گا؟ جے اسی سارے گھراں نوں بیٹھ جائیے پھر کرنا کنے ہے؟ کہندے اس انداز وچ انہاں گل کیتی. میرے کول کوئی بہانہ نہیں سی. میں ہاتھ جوڑے میں کہ قبلہ میریاں باواں بھی کوئی وڑ دے میں ہن بھی پھر بھی جاؤں, میں کم کراں گا, میری غلطی معاف کر دیو. تے اس حالت دے اندر جناب سفید داڑھی دے باوجود حاجی صاحب آج بھی تحریک دے اندر ڈیوٹی دے رہے ہیں, کم کر رہے ہیں. تانوں سارے نوں یہی پیغام میرا مر ویسے بھی جانا ہے. یہ ضروری نہیں ہے کہ کوئی بڈھا ہو کے مرد ہے یا کوئی جناب لاغر ہو کے ہی مرد ہے. موت دا ایک وقت مقرر ہے, وہ کسی ٹائم بھی آ جانا ہے. کم از کم انج حضور دے نال وفا کردے جاؤ کہ جس ٹائم قبر وچ پہنچو. بابا جی جملہ فرماندے سن کہ اتنا تے حضور دے دین دا کم کردے جاگ لو کہ جس ٹائم سرکار آون تے فرمانے نو سن دے ہوئے بڑا جاگ کے آیا میرے. فرمانے سن اتنا تے کم کر کے جاؤ کہ سرکار قبر وچ آکھنے میرا ہی ہے, اینو سن دے ہوئے میرے واسطے بڑا ہی جاگیا ہے. اس واسطے اور کم کرنا ہے, سستیاں نہیں کرنی. پکی گل ہے جو حکم آوے ساتھ بھائی دا اسی سارے انہوں دے حکم تے لبیک انشاءاللہ. اور وارڈ لیول تک گلی گلی تک اس طرح جناب اعلیٰ تنظیم نو منظم کرو کہ لوگوں کو پتہ لگے محمد عربی دے فقیر جانا دے سکتے ہیں, ناموس رسالت دے پیرے تو پیچھے ہٹ سکتے. حالات جیسے مرضی ہو جان تسی دسنا ہے جاؤ اسی ہوں اپنی جانا دے کے بھی رسول اللہ دی ناموس تے پہرا دے ہو گے کہ کرو تیرے نام پہ جان فدا نبسی جان دو جان فدا دو جان سے بھی نہیں جی بھرا کرو کیا باریان محفل نو منتظمین محفل نو شرکائے محفل نو دوما جہانا اپنی برکتوں اور خیر نصیب فرمائے. مرد دم تک میں نو تانو حضور دا وفادار رکھے, آخر دم تک بابا جی نے مشن دے ہوتے پہرا دین دی توفیق عطا فرمائے. آمین و آخر